بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم انکل آنٹی، کی حال چال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ چاچی آسیہ لگی صبح صبح برتن دھون۔ چاچی، چاچی۔ آج لیا بچیاں نوں سکول ٹور کے برتن دھونے ہی آں۔ ٹر گئے سکول بچے؟ ہور۔ تے فاطمہ نے روٹی شوٹی بنا لئی ہے تے ہن تے چاہ رکھی بنان واسطے۔ پہلے بنائی سی، او ختم ہو گئی تے ہن دوبارے بنان لگی۔ تے امی ہوری جیہڑا نا کل ماشاءاللہ تھبا پٹھیاں دا لے کے آئے سن تے کچھ کتر کے راتی پائے نے، کچھ ہن صبح پا دتے نے۔ تے اک واری ہور پا دینے کتر کے تے فیر اینوں باہر بنھنے، کیونکہ اتھے چکڑ بہت زیادہ ہو گیا ہے تے کندھ دا وی خطرہ بن گیا، کندھ ساری ڈگ چلی ہے اور ساری اورلی سائیڈ تے الر آئی ہے تے ایہہ کچھ اتھوں ڈگ وی گئی ہے۔ ایہہ سائیڈ تے چیک کرو، ساری ڈنگی ہو گئی۔ ایہہ ویکھو، اوراں باہر آ گئی ساری۔ ایہہ چاچو بابو جیہڑا لگا رہیا تے ایہہ ساری کردا رہیا۔ ایہہ سو ڈنڈے دتے نے بھئی ایہناں آسرا ماڑا جیہا ہووے تے فی الحال اتھے ہی کھلوتی رہے۔ جدوں گاں باہر آ گئی اس ویلے تھوڑی تھوڑی کر کے ڈیک لاں گے، کیونکہ ایہہ ڈگی جدوں فیر ایہدے وچ پلر تے وجنی، پلر ڈگا تے فیر سارا جیہڑا چھپر وی ڈگ جانا نال ہی۔ اس کر کے انہاں نے کہیا کہ گاں جلدی باہر بنھ لو تے اینوں آپاں تھوڑی تھوڑی کر کے گرا لیندے، کیونکہ ایہہ ڈگی تے بڑا خطرہ ہونا ہے۔ دانش چلا ہے ہن کالج۔ دانش جی چلا گیا کالج تے میں وی چلاں ہن سکول۔ تے بے فارم تے نہیں ہے تے چلنے آں کی شاید جیہڑا نا تے انہاں نوں استاد نوں کہنا شاید آلی گل ہے جے سکول چ وڑن دین، جے انہاں کہیا تے بھئی مہینے ڈیڑھ تک بے فارم لے آویں تے فیر جیہڑا میں اتھے بہہ جاساں، پڑھ لیساں۔ جے انہاں نے نہ کہیا تے فیر گھر آنا ہی ہے۔ تے ہن چلنا، لیٹ پئی ہوندی ہے، ٹائم کافی زیادہ ہو گیا ہے۔ تے تسی وی دعا کریا ہے کہ مینوں سکول دے وچ جان دیون تے نالے بے فارم کنی دعا کر دیا کہ جلدی جلدی میرا بن جاوے، کیونکہ پڑھائی میری ضائع جاندی پئی ہے۔ سکول وچ جی میں ہو کے آ گیا تے وردی وردی لاہ دتی ہے تے روٹی وی کھا لئی۔ تے سکولے جدوں گیا سی میں استاداں کول گیا سی، میں کہیا کہ بے فارم توں بغیر استاد جی کچھ مہینہ اک آن دیو سکولے، اس توں بعد جیہڑا نا بے فارم وی بن جاسی۔ امی ہوری اجے تک فی الحال کم تے، ابو ہوری جاندے نے تے اودوں انہاں نے کچھ پیسے آ جان گے تے فیر انہاں دے وچوں نال کچھ ٹائم کڈھسن تے فیر بے فارم وی بن جاسی۔ لیکن جیہڑا اتھوں the head master سی نا، انہاں نے کہیا کہ نہیں، بے فارم توں بغیر، اگے تینوں سال پورا آندا رہیا بے فارم توں بغیر، لیکن ہن جیہڑا نا بے فارم توں بغیر تینوں اگاں نہیں کلاس دے وچ کرنا تے توں بے فارم لے کے آنا۔ تے سکول انہاں نہیں وڑن، تے فیر میں گھر ہی آ گیا۔ تے امی ہوری کم توں آ گئے، میں انہاں نوں فیر دسیا تے امی ہوری کہندے چلو کچھ کرنے آں بے فارم دا، کچھ انہاں کول پیسے پھڑنے آں تے بے فارم دا تیرا کچھ کرنے آں۔ تے میں کہیا جلدی جلدی کچھ بناؤ، بے فارم بنوا لو، کیونکہ میری پڑھائی ضائع جاندی۔ ابو بکر ہوری سکولوں آ گئے نا، آ گئے نا، چھٹی ہو گئی تہانوں؟ ادھر علی وی، محمد علی وی آ گیا سکولوں تے نال اوہ تھلے آ کے بیٹھا ہویا۔ تینوں ہور کوئی کم کوئی نہیں؟ ہیں؟ ویہلا ہی 24 گھنٹے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی عطا فرماوے۔ جو میرے مسلمان بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین جی۔ بسم اللہ، دوپہر the time ہو چکا ہے۔ علی محمد اج ماشاءاللہ سکول گیا سی، ایہنے کہیا بھئی چلو امی میں سکول جانا۔ اج ساڈے نال لڑ لڑ کے گیا سی بھئی اگوں مینوں استاداں وڑن نہیں دینا۔ مجبوری ایسی ہے کہ بے فارم ساڈے کول نہیں بنیا جاندا، کیونکہ تقریباً مساں بچیاں دے پیٹ بھرے جاندے، نہ وچاریاں دیاں وردیاں لئیاں جاندیاں پیاں۔ تے ہک او جس انسان دا کم کریدا ہے، او اگوں ٹائم دے دیندا ہے۔ ہن وی دو تن کالاں کیتیاں، دو تن بھائیاں نے، میرے خاوند نے، انہاں اگوں ٹائم ہی دے دتے نے۔ صبح نہیں تے پرسوں لے لوے، صبح نہیں تے پرسوں لے لو، بس اج دن تے کل تے گل ہے گی۔ تے او کہندا کہ مینوں نا استاداں نے میری بے عزتی کیتی، انہاں مینوں آکھیا بھئی چلا جا اک واری تے بے فارم اپنا لے کے آ، فیر تینوں سکول وچ داخل کراں گے۔ او وچارا روندا اتھے آ گیا ہے۔ تے جیہڑے نا فاطمہ لگی صفائیاں سفوئیاں کرن تے آٹا گن کے اج گھلا تے تندور تے، کیونکہ بالن بولن اج ہے نہیں سی اس طرح دا۔ تے انہیں آکھیا بھئی امی تندوری تے لگنی اج کوئی نہیں ہے زیادہ، بالن فیر لگنا ہے۔ او بریک جیہا بالن جیہڑا میں اکٹھا کیتا سی، اج او تندور تے گھلا دتی سی روٹی، چلو اتھے لگ جان گیاں۔ تے آپ لگی صفائیاں کرن۔ کپڑے کپڑے سارے دھوندی رہی ہے۔ تے فیر اس بعد جیہڑا نا ہن صفائیاں کرن لگی، فیر لون مرچ بناوے گی، امی ابو ہوراں دیاں روٹیاں بنانیاں اسوں، تے اپنے بچیاں واسطے فیر اسی بنانیاں۔ تے میں کہیا چلو توں کھاتا کر لے سدھر۔ اک جے اگر کوئی مسلمان سیانا بہن بھائی ہے نا، تے سمجھ جائے گا کہ بیوی کی چیز ہوندی ہے یا مرد کی چیز ہوندا ہے۔ کہ میں تھوڑی جیہی چھوٹی جیہی گل جیہڑی ہے نا، میں ابو کول تھوڑی جیہی پچھن لگی آں۔ تے ابو جیہڑا نا، اوہ اک جیہڑی ہے نا عورت ہے، تے اس عورت دے بارے گل میں پچھن لگی ابو کولوں، تے ابو تہانوں سنا دیوے گا۔ تے غور نال ایہہ گل سننی ہے۔ ایہہ گل ابو دی اچھی ہے یا جیہڑے انسان آہندے نا کہ ساڈی عورت اتے ڈگ پیندی ہے، ساڈے توں بعد بغیر کھلوندی نہیں عورت۔ بہت عورتاں جیہڑیاں نا اوہ ناٹک کردیاں ہن، حال تیرے توں بغیر میں رہندی نہیں آں، توں جاویں نہ فلانے پاسے، فلانے ڈھمکانے۔ لیکن نہیں، بھاویں خود میں ہی آں نا، تے عورت جیہڑی ہے نا، اوہ کوئی چیز نہیں، ٹھیک ہے۔ عورت بہت دغا باز ہے۔ ہاں، جیہڑی کوئی پڑھی لکھی ہوئی ہے، جس نوں ماں باپ دے قدر دا پتہ ہے، اوہ عورت ہے۔ لیکن میں ہور عورت نہیں من سکدی۔ تے چلنے آں ابو کول، کہ دو لفظ ابو کول سننے آں، تہانوں وی سنانے آں، تے تہانوں اچھا لگے تے کمنٹ ضرور کرنا۔ جی دوستو، سجنو، بھراؤ تے بیٹیو، گل ایہہ ہے بھئی میں گل اوہ کرنا جیہڑی پائیدار ہووے، بے وقوفاں دی تے شکل تے گل میں کدے نہیں کیتی۔ عورتاں جیہڑیاں ہوندیاں نا، عورتاں، کئی لوک عورت سددے نے، کئی پڑھے لوک بیوی سددے نے، کئی زنانی سددے نے۔ تے ساڈے مڑ جیہڑے جٹکے بندے نے، اوہ سوانی سددے۔ لیکن سوانی کوئی لفظ نہیں، ایہہ اپنے کولوں ساڈے بندیاں بنایا ہویا۔ ایہہ ترے قسماں نے عورت دی: عورت، بیوی تے زنانی۔ جیہڑی عورت ہے، اوہ عورت ہوندی ہے جیہڑی اپنے مرد دا تھوڑا بالا خیال رکھے، پاسے تھوڑا ویکھے۔ جیہڑی بیوی ہے، اوہ خاص کر مرد توں سوا ہور کسے ولے اکھ پٹ کے نہیں ویہندی۔ جیہڑی زنانی ہے، اوہ گند ہوندی ہے، جتھے مرضی کرے، نہ مرد نوں ویکھنا، نہ ماں پیو نوں ویکھنا، نہ بھین بھرا نوں ویکھنا، گند گھولی ویہندی ہے، اوہنوں میں زنانی سددا۔ تے میں تہانوں گل سنینا زنانی دی۔ اوہ اس طرح کہ کسے بندہ کوئی سجناں بیلیاں آلا، اوہدی شادی ہو گئی۔ شادی ہویاں اوہ بیلیاں ساتھیاں لے جاوے کوئی نہ، اس نوں موبائل تاں ہوندے کوئی نہیں آ، خط پترا ہوندا یا سنیہا بندے چا دیندے ہن کمی کمالا۔ بیلیاں ساتھیاں سنیہا گھلیا بھئی سانوں توں چنگی شادی کیتی، بھئی سانوں ملنوں ہی گیا۔ اس آکھیا بھئی میں ٹائم نہیں لگدا۔ انہاں آکھیا اگے تیرا ٹائم لگ جاندا، ہن ٹائم ہی تیرے کول کوئی نہیں، چنگا تیری شادی ہوئی ہے، سانوں ساریاں نوں چھڈ گیا۔ اس آکھیا نہیں، میں چھڈیا کوئی نہیں، میں کسے چکر کڈھساں۔ اخیر انہاں تنگ کیتا، اوہ ٹر گیا۔ بنّا جاندا گیا تے بیلیاں ساتھیاں روٹی ٹکر پکائے بھئی ساڈا سجن گھنیاں دیاں پچھوں ساڈے لے آوندا پیا۔ اوتھے گیا، کوئی روٹی ٹکر کھادوس کوئی نہ، پچھاں بھج پیا۔ زنانی اوہنوں کی آکھیا جاندے نوں، بھئی کرماں آلیا، توں اوتھے رات نہ رہویں، نہیں تاں میں مر جانا ہے، میری لاش ہی وکسی۔ اس آکھیا، نہیں، میں رہندا نہیں آں۔ اوہنوں کی اعتماد بھئی میری سوانی خورے میرے توں بغیر کسے پاسے ویہندی نہیں۔ بہت اچھی تے نیکوکار۔ خیر، اوہ بنّا جاندا گیا تے بنّا جاندا آ گیا، روٹی ٹکر پکا اوتھے ہی چھڈیوس۔ اس وقت وچ کھوہ ہوندے ہن، کھوہاں توں پانی زنانیاں بھر کے لے آندیاں گھراں دے وچ۔ ہن تاں نلکے گھر گھر تے پمپ لگے ہوئے، اس ویلے کھوہ ہوندے ہن۔ مربعیاں تے، 2 مربعیاں تے، 3 مربعیاں تے، میلاں تے وی ہوندے ہن کھوہ۔ اوتھوں جا کے زنانیاں پانی بھر لیاونے گھر واسطے۔ زنانیاں پانی بھردیاں پیاں، جس ویلے بیلیاں لے ٹپیا تے ہٹدے نوں ہی انہاں ویکھیا۔ اوہ لمبردار دی زنانی آئی، اس آکھیا، اس بندے نوں سدو، اینوں خیر کائی۔ انہاں سدیا، انہاں آکھیا، بھائیا گل سنی جا۔ اس آکھیا، جپدے جپدے گل دس، مینوں کاہل بڑی۔ اس آکھیا، مینوں ایہہ دس بھئی شادی ہوئی ہوئی ہے کہ کوارا ہے؟ اس آکھیا، نہیں، شادی ہن سجی سجی ہوئی ہے۔ تے اس آکھیا، اگے بنّا جاندا ای ٹپیا ہے تے ہن تینوں گھنٹہ وی نہیں ہویا، مڑ ای بنّا جانا ہے، تینوں وجہ کی ہے؟ اس آکھیا، نہیں نہیں، کوئی نہیں گل۔ اس آکھیا، نہیں، مینوں توں گل دس، میں کوئی گل تھوڑی جیہی تیری پائی کھڑی ہاں۔ بہت سپر زنانی آہی، عورت آہی، بڑی اپنی سمجھدار۔ اس ویلے بندے زنانیاں جیہڑے دانا ہن نا، عقل مند، اوہ ٹرے جاندے بندے زنانی نوں ویکھ لیندے بھئی ایہہ کس حساب وچ ہے بندہ۔ اوہدا مطلب ہے جیہڑا پردہ ہے نا، اوہ فاش ہو جاندا انہاں۔ اللہ تعالیٰ عقل دتا ہویا اس بندیاں نوں۔ اوہنے آکھیا بھئی گل ایہہ ہے، بھئی آہ گل ہے، میری زنانی مینوں آکھیا ہے بھئی میں مر جاساں جے توں نہ آئے۔ اس آکھیا، ایں کر، توں ایتھے بہہ جا، شام ہوندی پئی، شام توں پچھے میں اپنی لے آ جانی آں تیرے کول، میں آں لمبردار دی زنانی، تے میں اپنے مرد نوں پچو لا کے تیرے کول آ جانی آں، تے راتی تینوں وکھیساں، اوسے گھر دے وچ میں جانا ہے، اوسے مرد کول جانا ہے، گھر والے کول، خاوند کول۔ لیکن اس نوں ایہہ پتہ نہیں ہونا میری عورت ہے یا کوئی ہور ہے۔ اس مینوں بھین آکھنا، ویکھیں کتنی واری مینوں بھین آکھنا۔ اس آکھیا، گل کوئی نہیں، بس تینوں مرد آکھسی بھین۔ اس آکھیا، بالکل ویکھ لویں، میں تینوں زنانیاں دا چالا وکھائنی آں، زنانی تیری ہے بھیڑی۔ توں آہنا میں نیکوکار ہے، میرے بغیر مر جاونا ہے۔ جے اوہ فوت ہو گئی نا، تے لگا وی میں تینوں گھر آپ دا وکھائیساں پیکا، اوہدے کول لکھت لے کے، طلاق لے کے تے میں تیرے گھر نکاح کر کے بس۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اوہ باہر رہیا اوتھے۔ زنانی گھڑا چا کے تے پچھڑ اس آپ دا چور جایا ہویا نکا جیہا بال آ۔ اس جا کے تے ڈیرے کول لگن لگی، لمبردار کول۔ لمبردار کول بندے بیٹھے ہوندے، اس جیہڑے بندے ہن لمبردار۔ اس چونڈی وڈھی چھوہر۔ بال تاں چیکیا، اوہ چا تے ماریا، اس بکواس کیتا آپ دا گھر والے نوں، بھئی تیرے فلانا تے ڈھمکانا تے جیویں عورتاں دی عادت ہوندی ہے۔ اوہ لمبردار آکھیا بھئی بندیاں دا حیا ہی اس نے کیتا، اس اوہنوں چنڈ مار جے تھپڑ ماریا، اس بال بھنوا کے وگایا تے گھڑا وچ۔ اس آکھیا، آ پیکے گھر میں جاندی پئی ہاں، توں جان تیرا کم ہے۔ لمبردار چھوہر نوں چا لیا، اوہ اتھوں ولا کے تے کھوہ تے آ گیا۔ جسے ہنیرا پے گیا نا، اس آکھیا، کرماں والیا، ہن چل میں برقع کرنی آں، تے چل ہن لمبردار دے ڈیرے دے وچ، اوہنوں آکھ میرے نال ساتھ ہے، میری سوانی ہے گھر والی، تے اساں رات رہواں۔ اس سویں آ کے آکھیا، لمبردار آکھیا بھئی کرماں والیا، رات تاں میں بالکل بندیاں نوں رویندا، کیوں میری ڈیرے داری آ، لیکن ہن میں رات نہیں رکھ سکدا۔ اس آکھیا، وجہ؟ اس آکھیا، میری گھر دی رس گئی آ، گل میں جا کے باہر بیٹھا، اوہ مینوں چھڈ کے تے وگ گئی، تے روٹی ٹکر میں تاں آپ بیٹھا ہاں، میں تہانوں کتھوں دیساں؟ اس آکھیا، تے میری زنانی جو ہے اوہ پکا لیسی۔ اس آکھیا، کرماں والیا، تیرا بھلا ہووے، سر تے ہتھ پھیرے۔ تے اس آکھیا، میری دھرم دی بہن ہو گئی، تے اوتھے آٹا پیا، تے اوتھے گھیو پیا، تے اوتھے فلانی شے پئی، پکا کے مینوں ہی کھوا تے آپ ہی کھا۔ اس آکھیا، لمبردار نوں آکھ، میری پردے دار سوانی ہے، توں گھر والے نہیں آ، ڈیرے تے، ڈیرے تے روٹی۔ اس آکھیا، ٹھیک ہے میری بہن، مینوں کیہڑی لوڑ ہے آون دی، توں پردے دار ہے، توں میری بہن ہے، میں تیرے لئی آوندا ہی نہیں ہاں، میں تے روٹی نال لا ہے، تے مینوں ہی کھوا، تے آپ ہی کھا۔ اوہ گھر دی سائن آئی، اوہنوں تاں پتہ بھئی جتھے جتھے آ جا پئی، اس روٹی ٹکر پکایا، پکا کے تے اس دتا اوہنوں، لمبردار نوں ہی اس جا کے دتا۔ اوہ بال ہوندا چپ کوئی نہ کرے، نکا بال آ، ددھ پیندا، اوہ کیویں چپ کردا ماں توں بغیر؟ خیر، اس آکھیا بھئی اوہنوں آکھ بھئی میری جیہڑی عورت ہے نا، اوہ پئی آہندی ہے بھئی سانوں عورتاں نوں ول ہوندا ہے بالاں دے بلاون دا، چپ کراون دا۔ تیرے کول اس چپ کرنا کوئی نہیں، تے ایویں ذلیل ہوندا رہسی۔ اس آکھیا، آ گل میری عورت آ گل کردی ہے۔ اوہ لگا گیا، اس سر تے مڑ ہتھ پھیریا، اس آکھیا، میری بہن، توں میری دھرم دی بہن ہو گئی، میری تے رات سکھ ٹپ جاونی ہے، میں تاں اگے ذلیل ہو گیا۔ تے ایلا چھور، بال تاں اپنی ماں کول جسے کہ اوہ چپ کر کے، اس کیا رونا۔ خیر، رات گزری، بانگاں توں پہلے اٹھیا۔ اس آکھیا بھئی کرماں والیا، چلیے۔ اس آکھیا، آ بال پھڑا لمبردار نوں، اوہنوں آکھیا اسی جاندے پئے۔ لمبردار نوں بال دتا، اس ویلے 100 ہی بڑا ہوندا، اس آکھیا 100 روپیہ ہی دتا، تن دے کپڑے وی دتے تے ہک کتے والا پٹکا وی دتا، چھپرا اسی سدنے۔ اس آکھیا، میری توں دھرم دی بہن ہو گئی ہو تے آئندہ واسطے اس پاسے آؤ نا تے میرے کول رات ضرور رکھیا۔ میری توں سکھ دی رات نبھائی ہے تے میری سوانی آئی کائی نہ تے بال میری سوانی کوئی نہ دینا۔ جا۔ اس آکھیا، آؤ کرماں والیا، میرا پیکا گھر ہے، میں جاندی پئی ہوندی، تے توں جا تے دوپہراں ویلے گھر جاویں، اگے پچھے نہ۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اس آکھیا، جے تیری سوانی فوت ہوئی ہوئی ہووے تے میرے کول آ جاویں، میں جانا تے میرا کم جانے، میں تیرے نال چل۔ اس آکھیا، چلو ٹھیک ہے۔ اوہ گیا اوراں پراں بھوندا وتے، جس لے دوپہر 12، 1 the time ہویا، اوہ گھر گیا تے اگوں بوہا دتا پیا۔ اس تاک ہوندے ہن لکڑ دے سادے۔ اس ہولی گیا، اس آکھیا، دل تے مر گئی ہووے۔ اس ویکھیا چیراں دے وچوں تے اک بندہ کھڑا ہویا اپنے کالے جیہے رنگ دا، بالکل شاہ کالا۔ اوہ ہن کھڑا ہویا ویکھ کے، اوہ آکھے، میں تینوں نہیں ملنا۔ اوہ وچوں چیراں دے ویکھے پیا، سنے پیا۔ اس آکھیا، گل کی؟ اس آکھیا، آپدے گھر والے دا صافا اتھے سٹ، اوہدے تے میں ٹر کے اٹھساں، مڑ میں تینوں ملساں، نہیں تاں میں نہیں ملنا۔ اس نے اس اتوں چھال چا ماری کندھ تے، اس آکھیا، تیری ایسی تیسی، جامنا نوں۔ اس ماری چھال تے او نس گیا، اس زنانی نوں پھڑ کٹ کٹ کے فلوس کر۔ او بندے بھجے اوراں پراں، انہاں آکھیا، تہاڈا پیار بڑا سی، کی گل، کیوں مریندا پیا؟ اس آکھیا، خبردار، میرے لئی بندہ کوئی نہ آوے، میری عورت ہے، میں بھاویں تھاں مار چھڈاں، میں جانا، میرا کم جانا، تہاڈا کوئی نہیں۔ انہاں آکھیا، خصماں نوں کھا، سانوں کی ہے؟ عورت تیری ہے، سانوں کی ہے؟ اسیں تینوں اونج آکھیا بھئی چلو چھڈ دے۔ اس آکھیا، نہیں، چھڈنا نہیں۔ خیر، رات ہوئی، اس آئے جیہڑے منجی دے ہوندے نا پاوے، انہاں دے تلیاں چ ہوندیاں دتیاں، تے کول سوٹا لے کے تے اتے منجی تے لما پیا۔ جھٹ پچھے پاسا پرتے، اس ویلے ڈیوے بتیاں تے ہوندے کہ نہ، نہ بجلیاں۔ جھٹ پچھے پاسا پرتے سوٹا مار لگا۔ آکھے، گندی رن فلانی ڈھمکانی، جیویں بکواس بندے کردے۔ او خیر اوہدی اکھ لگ گئی۔ او جیہڑا اوہدا ہا نا وجہ ہی یار بنیا ہویا، اس آکھیا ہک نوں، غریبڑی عورت نوں، بھئی آ 100 روپیہ لے لے، توں اوہنوں آکھ ہک واری مینوں آ کے مل جاوے تے مڑ بھاویں ساری عمر مل جاوے۔ او 100 روپیہ، او وچاری بھکھی ہے، او 100 روپیہ اس ویلے بڑا ہوندا، اج تے لکھاں رنگا۔ او 100 روپیہ لیا تاں آ گئی اوہدے کول۔ اس آکھیا، آ گل ہے تے توں جا اوہدے کول۔ اس آکھیا، میں اتھے پھاسی بیٹھے، میں کیویں جاواں؟ اس آکھیا، اتھے میریاں تلیاں تے، میں اتھاں منجی چینی، تلیاں میریاں ہیٹھ کر تے توں جا۔ اس ہیٹھ تلیاں چا دتیاں، او اڈے ٹر گئی۔ او اٹھی جا، اس آکھیا، گندی رن، ہالی تائیں جیندی بیٹھی ہے، تیرے نک مشک کوئی نہیں۔ نک وی اس وڈھ لیا تے پچھلی گت وی اس وڈھ لیا، پراندا جیہڑا ہوندا مگر گدے۔ خیر، او آئی، اس آکھیا، اتھے ہن تلیاں دے ہیٹھ میں جا کے آپدے گھر والے نوں کوئی پچو لاواں، میرا تاں نک تے گت وڈھی گیا، توں بچ گئی۔ او گھر بھجدی گئی، جا کے کٹا کھول کڈھیا مجھ۔ او ساڈے رنگا کوئی زمینداراں دا ماریا ہویا سارا دینہہ دا۔ اکھیں ملدا اٹھی جا، اس آکھیا، کٹا لے گیو مجھ وچوں۔ اٹھی جا، اس آکھیا، بھانڈا پھدا۔ اس آکھیا، تیرے گتا منڈھ نوں کھلا، میں اتھوں بھانڈا نہیں ویچنا، توں نہ بھانڈا لئی جاویں آ۔ اس آکھیا، گندی عورت دے میں نک تے گت وڈھ لیساں، مڑ چنگی راہسی۔ اس ہال تے گتی کہ ایویں ملو خدا دا میرا نک تے گت تے سوا۔ او حیران ہے، کھلو رہیا، میں اینوں ہتھ نہیں لایا، ایہہ کی آہندی پئی؟ تیلی بال کے ویکھیو نا، تاں میں نک تے گت وڈھیا۔ انہاں آکھیا، جا کنجرا، ایہہ کی کیتا ای؟ اس آکھیا بھئی میرا معاملہ ہے، میں آپے جھیل لیساں، تسی جاؤ۔ اس عورت نوں آکھیا بھئی گندے کھرنے دی آ، بھئی توں ایہہ دس بھئی ایہہ کیوں نک گت وٹھا آئی؟ اس آکھیا، 100 روپیہ لیا، گھر دا آٹا کوئی نہیں۔ تے 100 روپیہ لے کے تے آیا، کم کیتا تے نک تے گت میرا اس وڈھ لیا۔ اس آکھیا، چلو مڑ ٹھیک ہے۔ جیہڑی او پچھلی آئی، او اٹھی جا تے اس آکھیا، ہالی بیٹھی ہے جیندی، تیرے کوئی نک مشک ہوندا، تیرے نک تے گت میں وڈھ لیا۔ اس آکھیا، کیندا وڈھیا کہ تیرا؟ اس آکھیا، تیلی بال کے ویکھ۔ اس ویکھیا، اس آکھیا، ہاں، ایہہ کی گل؟ اس آکھیا، کملے، او تاں فرشتہ جیندے نال میں کھیڈدی پئی، توں میرا بیلی بنا لیا۔ اس ہتھ چا بدھے، اس آکھیا، جیویں جانی توں تاں عریان ایں، تے میں تاں تیرے گل دا پتہ کوئی نہ، توں پیراں تے ڈگ پیا۔ اس منا لیا۔ ایہہ گل عورتاں دی ہوندی ہے تے زنانیاں دی۔ انہاں دی ترائے قسماں دی، انہاں توں اللہ خدا پناہ دے۔ میں تاں ڈردا ہویا گل نہ کردا کہ عورت میرے نال نہ فریب کر۔ کیوں بھئی محمد بخش صاحب ہی آکھیا نا، بھئی میں ڈردا ہویا نہیں گل دسدا، بھئی مطلب میرے نال ہی کوئی سوانی فریب نہ کر۔ اس واسطے ایہہ گل تہانوں سنائی ہے کہ پائیدار ہے۔ عورتاں والیو تے سجیاں سجیاں شادیاں کنہاں دی ہوندیاں پئیاں، تاں اپنا دھیان رکھیا کرو۔